چاہیے؟ فرمایا جیڑا معافی لینا آئے انہوں کون واپس بھیج سکتا ہے؟ جا اور تینوں معاف کیتا ویلیا کربلا دے پہلے شہید دا نام ہو رہے. اس تو بعد حضرت قاسم بن حسن آئے نے آ کے عرض کر دینے چاچو جی مینوں اجازت عطا فرمانا پہلیا میں توالد دے اندر نہیں جا سکتا وقت بڑا کم ہے. اللہ اکبر کربلا دے میدان تے شہیدان دا پہلا جوان شہید ہویا ہے 22 سال دا جوان چڑھ دی جوان حضرت قاسم بن حسن شہید ہوئے نے ویلیا. اس تو بعد دیگر صحابہ دے اولاداں شہید ہوئی نے حسین دے وفادار سنگی شہید ہوئے نے. اے ویلیا ہن واری اس لال دی آ گئی ہے جنوں ویکھیا حضور دا زمانہ یاد آ جانا. حضرت علی اکبر شبیہ رسول نہیں آکھیا ابا حضور مینوں اجازت دیو نا. فرمایا پتر تیری شکل میرے نانے نال ملدی ہے پترا تینوں ویکھاں تے مینوں نانا یاد آ جاندا ہے. جدوں نانے نوں ویکھن تے دل کرے میں تیرا چہرہ ویکھ لینا پتر میں تینوں اجازت نہیں دیاں گا. اللہ اللہ قربان جاواں بیلی علی اکبر نے اجازت لے لئی. کربلا دے میدان چلی اکبر بھی شہید ہو گئے نے. ویلیا اس تو بعد علی اصغر 6 سال 6 مہینے دا بچہ علی اصغر میرے حسین پانی واسطے رہ کے گئے نے. انہاں یزیدیاں نے ایسا تیر ماریا 6 مہینے دا علی اصغر او دے گلے چ تیر پار پار ہو گیا ہے. حسین لیا کے کہندے نے زینب راضی ہو جا اللہ نے ساڈی نکی جی قربانی نو قبول فرمایا ہے. اللہ اللہ قربان جاواں کربلا دا دردناک منظر ویلیا اس طرح سارے شہید ہوندے گئے نے. ہن واری حسین ابن علی دی آ گئی ہے. میرے حسین فرماندے نے او یزیدیو پہچانو میں حسین